مولا یہ شرط سی نانے دا دین رہ گئے یہ شرط سی نانے دا دین رہ گئے او دیان رہ گئے او دی شان رہ گئے لٹی گئے پمیں چور حسین دی پر نانے دا زندہ اسلام رہ گئے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں کر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں سامنے زیوکار میرے امام مدینیوں چلے مکے وال چلے گئے اور گل شروع ہو گئی اللہ دا واسطہ کونا تو نبی کریم دا واسطہ پانا سڑک وال نہ ویکھیا جے توجہ میرے ال رکھیا جے اے سڑک بند نہیں ہونی تسی اپنی اکھاں میرے نال ملا کے رکھو میرے ال ویکھو جے نہیں میرے ول ویکھنا جنوں میں چنگا نہیں لگدا منہ تھلے کر لے ایویں نظر خراب ہوے نظم و ضبط خراب نہ کریا جے میں عشق والی لہر چا کے اتنے دور پہ جا کے پھر تینوں بلاواں پھر مزہ خراب ہو جائے گا جنہیں اٹھ کے جانا ہے ٹائم نال اٹھ کے چلا جائے جنہیں پوری تقریر سننی ہے آرام نال ہن بیٹھا رہے کوئی بندہ اٹھے بھی نہ کوئی ادھر بھی نہ دیکھے ایمانداری نال دسو نبی کریم کی آگ کی شان نالوں یہ سڑک پہ جان والے بندے آلہ ہو سکتے ہیں جے نہیں ہو سکتا پھر میرے وال ویکھدا رہے ہن اوپر منہ نہ پھیری میرے وال ویکھ میرے امام مدینہ پاک چھوڑیا سونے امام مکے پاک چلے گئے مکہ پاک چھوڑیا سونے امام کربلا وچ چلے گئے مختصر کارنامہ مینوں سلیم بھائی نے فرمایا سی کوئی شہادت بیان کر دیا جے آؤ میں تانوں شہادت بھی سنا دینا سامنے زیوکار 10 تاریخ محرم دی اج نو اس دن 10 تاریخ سی 10 تاریخ محرم بڑی گرمی ہے طول پکڑی پئی ہے گرمی طول دے اندر صبح سے بلا ویلا ہو گیا 10 تاریخ کا جس ویلے سورج نمودار ہویا سامنے زیوکار شہادتاں دا ویلا شروع ہو گیا بالکل مختصر کر کے میں اپنے موضوع پر لانا پیا جدوں شہادتاں دا ویلا شروع ہو گیا حضرت عباس کدے شہید پہ ہوندے نے کدے کوئی شہید ہو رہے ہیں کدے حضرت ابوبکر بن علی کدے عمر بن علی عثمان بن علی کدی کسے دی واری آندی ہے کدی کسے دی واری آندی ہے سامنے زیوکار تیرے دن دے تیرے آئے سیدی تے ہویا خوش زبانہ تیرے دن دے تیرے آئے سیدی تے ہویا خوش زبانہ پھر بھی ود ود جانا دیاں میرے گال شیر جوانہ امام الانبیاء نبی کریم علیہ السلام کے دیوانے شہادتاں دا سلسلہ چلدا چلدا حضرت قاسم بھی شہید ہو گئے نے امام علی مقام امام حسین اپنے خیمے دے وچ شاہ جی تواڈے وڈیریاں دی گل پیا کرنا تواڈے وڈیراں دی گل پیا کرنا محبت بھی دیا جے دعا بھی دیا جے تواڈی دعا ہی کافی ہے ساتھ زیوکار آ دیکھو تے صحیح میرے نبی دی یار اے دیکھو تے صحیح ادھر کلمہ پڑھن والے ادھر اپنے آپ مسلمان کہون والے ادھر اپنے آپ حسین دے نانے دے انگلی کبھان والے ادھر حسین دے غلام اج پیاسے ہو گئے نے اج میرے نبی دی آگ پیاسے ہو گئے نے میرے نبی دا پیارا لال حضرت امام علی مقام اپنے حجرے مبارک دے وچ موجود نے دو ننے منے بچے آ گئے ایک کون نے ایک بی زینب ثانیہ زہرا حضرت زہرا سیدہ فاطمہ آپ کی بیٹی دے بیٹے نے ثانیہ زہرا دے بیٹے نے ایک دا نام ہونے ایک دا نام محمد اونو محمد آگے اے عبداللہ بن جعفر تیار دے بیٹے نے اے آگے میرے نبی دے نواسے امام علی مقام دے پانچے لگ دے نے اے جا کے حضرت جی اے جا کے ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے عرض کی مانو جی سانو نہیں اجازت دیو نا اسی کربلا دے میدان وچ جا کے نانے دے دین تے سر نظرانہ دینا چاہتے ہیں نانے دے دین تو قربانی دینا چاہتے ہیں میرے ایمان نے فرمایا نہیں میرے پان دیو نہیں میری بہن دیو پترو نہیں میں اپنے ویران کو اجازت دے سکنا حسین لئیے کہ آسان ہے حسین اپنے پتران کو اجازت دے سکنا پر اج کیڑا ویرے وہ پیرا والے ہو اج کیڑا ویرے چلے اپنی بہن کی گول خالی لے کے لوٹی
تے دعاواں کردے نے آ کے کہندے نے شاہ جی دعا کریا جے قاری صاحب فریدی صاحب علامہ چشتی صاحب دعا کرو اللہ میری بہن نو اولاد دے دے اللہ میری بہن دی چولی ہری کر دے اج کیڑا ویر جڑا چاہے کہ میری بہن دی گود خالی ہو جائے میرے امام نے فرمایا نہیں میرے پاک میں تمہیں اجازت نہیں دینی میں پترو چلے جاؤ بڑی منت مساجد بڑی منت تو بعد میرے امام نے فرمایا نہیں چلے جاؤ جا کے اپنی امی دے کول خیمے وچ جا کے بیٹھو انہوں محمد آ گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری محمد آگئے بی بی سیدہ حضرت ثانیہ زہرا حضرت سیدہ زینب آپ بیٹھیاں نے اپنے پترہ نو دیکھیا تے کھڑیاں ہو گئیاں پوچھا جی میرے بیٹو اے میرے لال اپنے مامو جان کو نو اجازت لے کے آ گئے ہو عرض کی تھی نہیں امی جی سانو اجازت نہیں ملی میرے امام دی امشیر کہن لگی اوے علی دا پترے او دا حوصلہ پرائے او دا دل بڑا بتائے تسا منت کرنی سی تسا پیروں پکڑ لینا سی امی جی اسی بڑیاں منتاں کیتیاں اسی بڑیاں کر لے پائے پر سانو کوئی اجازت نہیں ملی میرے امام دی بہن دا شادی آؤ میں تانوں بیان کرا کس جگر دے نال اے میں گل بیان کرا میری امام دی بہن دے حوصلے تو قربان جاواں میرے امام دی امشیر نے اپنے لالا دے ہتھاں نوں پکڑیا دوواں بیٹیاں نوں پکڑیا پکڑ کے اپنے دل دے کول لے کے آ کے فرمان عرض کر دیا نے بے ویرا بے میرے ویرا کوئی بہن اپنے دل دے کول کوئی شیطان دیے کوئی جائیداد کا مطالبہ کر دیے اج کوئی بہن سونا منگ دیے اج کوئی بہن چاندی منگ دیے اج کوئی بہن چوڑیاں منگ دیے اے حسین اج تیری بہن تیرے کولوں کوئی شے لین نہیں آئی اج تیری بہن کوئی شے منگدی نہیں وے میرا وے میرے پیارا میرا اج تیری بہن کوئی شے منگدی نہیں آ تو لال لے کے آئیے اے تو اج دین واسطے آئیے اے میرے لالا نوں قبول کر لے میرے امام دیاں اکھاں چ آنسو آ گئے میرے امام کی اکھاں چ آنسو آ گئے سامنے جی وقار میرے امام نے اپنی بہن نوں سینے نال لایا فرمایا نہیں بہن نہیں کوئی ویر نہیں چاہتا میری بہن کی گود خالی ہو جائے نہیں میں عام جا رہا میں عام کربلا کے میدان وچ جا رہا بار بار گریازاری کی بار بار منت سماجت تو بعد میرے امام نہیں منے جدوں نہیں منے ادھر بھی تے علی دی تھی سی انہاں بھی تے علی دا ایڈیاں بھی درجاں دے وچ علی دا خون سی انہاں نوں ایک گل یاد آ گئی شادی اپنے دین ہمشیر گل کر دیے کہندی ہے میں نانے جان کو سنیا ہے نانے جان نے فرمایا جدوں مصیبت آ جان جدوں اوکھا ویلا آ جائے جدوں بلاواں آ کے گھر وچ تیرا لا رہے جدوں مصیبت آ کے گھر وچ بیٹھ جان پاک نانے نے فرمایا جدوں صدقے دئی نے ویرا اج بڑی مصیبت اس تو بڑی مصیبت دا دن کیڑا ہوئے گا اج اسی نہیں صدقہ دیواں گے تیرے امام نے فرمایا نہیں میری امشیر کیڑی شے صدقہ کرے گی نہ کوئی بکرا نہ کوئی چھترا تیرے امام دی امشیر نے آکھیا بے ویرا جدوں کسے بندے دے تے مصیبت آ جائے جدوں کسے بندے دے تے اوکھا ویلا آ جائے پھر بکرے دئی جانے پھر چھترے دئی جانے پر جدوں نانے دے دین اوکھا ویلا آ جائے جدوں حکمران زانی ہوے جدوں حکمران شرابی ہوے جدوں حکمران بے نمازی ہوے پھر بکرے تے چھترے دے اے صدقے نہیں دئی دے بے ویرا پھر جاناں دے نظرانے پیش کری دے پھر جاناں دے نظرانے پیش کری دے آؤ امام علی مقام نال پیار کرن والے ہو نبی دی یاد محبت دل وچ رکھن والے ہو
गल्लां सुनिया मेरे इमाम की बारगाह च मेरे इमाम की हमशीर मेरे वाल वेखी इंज हाथ जोड़ के नजरां झुका के कहन लगी वे वीरा जे अज तू इजाजत ना दिती कल क़यामत वाले दिन जदों अम्मा सैयदा फातिमा ज़हरा ने पूछा दी मेरे पुत्र ते औखा वेला आया सी तू की कीता तू ते अपने लाला नू सीने नाल ला लिया तू ते अपने लाला नाल प्यार कीता वे वीरा उदों मेरे कोल कोई जवाब नहीं होएगा उदों मैं की जवाब देवांगी इस वास्ते मेरा नजराना कबूल कर ले मेरे इमाम ने फरमाया जाओ मैं इजाजत दी जाओ मैं इजाजत दी इमाम अली मकाम दी हमशीर पता इन्हां बच्चे कितने प्यारे आते ने अज धीआं नाल बंदा शादी कितना प्यार करता है अज पुत्रां नाल कितना प्यार करता है अज बच्चों वास्ते मावां ते कहंदियां ने वे कारी साहब वे वीरा वे चाचा चताया वे शादी ए जेड़े मेरे बच्चे ने ए ते मेरे पर ने इन्हां नाल ते मैं उड़ना है अगर मेरे पुत्र चले गए फिर मेरी जिंदगी किहो जी जिंदगी है फिर मां की कोई जिंदगी नहीं ओए मावां नूं सताण वाले भी सोचण कि मावा पुत्रा कितना प्यार करदियां ने मावा पुत्रा लई कितनियां कुर्बानियां देंदियां ने मेरे इमाम दी हमशीर ने जिस वेले अपने बच्चों नूं खाने विच लैके आ गईयां शादी आके कदे प्यार करदियां ने कदे सुरमा पाउंदियां ने कदे तंगी देंदियां ने अर्ज करदे ने बच्चे अर्ज करदे ने अम्मी जी की करदियां हमशीर कर लगी वे पुत्रो आखिरी बारी अपने पुत्रा नूं सजा लवा फिर पुत्रा नूं कदे सीने नहीं ला सकांगी फिर पुत्रा दे कदी तंगी नहीं कर सकांगी फिर कदे पुत्र वेखणे नसीब नहीं होणगे सानू जी वकार सोने तरीके नाल दूल्हे बना के मेरे इमाम दी हमशीर ने खाने दे विच रवाना कीता रवाना करन लगियां जेड़ी गल फरमाई शाह जी जेड़ी गल फरमाई मैं सदके जावां अपने इमाम की हमशीर के हौसले को इतना बड़ा हौसला हजरत इतना बड़ा हौसला मेरे इमाम की बहन का सैयदा ज़हरा की बेटी का हौसला दे मेरे इमाम की हमशीर ने फरमाया पुत्रो चले जाओ पर याद रखो जे वापस मुड़ के ना आया जे अर्ज की या अल्लाह बाकी ते मावां दुआ करदियां ने या अल्लाह साडा पुत्र सही सलामत आ जाए या अल्लाह साडा बच्चा आ जाए पर मेरे इमाम की बहन हाथ चुक के अर्ज कर दिया या अल्लाह ए मेरे पुत्रा नूं कबूल कर लई पुत्रा दी लोड़ कोई नहीं शाला नानी दा दीन सलामत रह जाए शाला नानी दा दीन सलामत रह जाए मेरे इमाम की हमशीर ने रवाना करता बिल्कुल मुसर करना रवाना करता पुत्र चले गए जाके आमा मुहम्मद ने जाके जंग शुरू कर दी इंज लगदा यजीदी कुत्ते अगे लग के दौड़ पे ने शादी गाजर ते मूली की तरह उन्होंने सिर गर्म हो रहे ने अचानक एक लाइन बोलिया एक कुत्ता बोलिया कहन लगा इन्हां दे रगां दे विच हुसैन की मोहब्बत इन्हां दी रगां दे विच अली दा खून है इस वास्ते इन्हां दे उत्ते तलवार नाल हमला कर दियो शादी कोई इधरों तीर आ रहे कोई इधरों तीर आ रहे ज़ायक ने मारे विच सीने नाल तीरां दे भी बरसान लग पे वल काबे ते सजदा करन वाले हथियां कने काबे नूं दहान लग पे तीन दिन दे करे आए सैयदी अते होया खुश ज़बाना फिर भी बद जाना दितियां फिर गालियां शेर जवाना अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है तीरा ने नहीं बरसा दिता नेज़ियां दी सीढ़ियां हो गईयां मेरे इमाम के पांच सवारी के थल्ले तशरीफ ला के आ गए बिल्कुल गल मुकान लगा तवज्जो करे आ मेरे इमाम के पांच सवारी के थल्ले तशरीफ ला के आ गए मेरे इमाम दौड़े शादी करबला की तपती में एक मामू जान अपनी बहन के पुत्रा नूं अज अपनी बहन के बच्चों नूं चुकन जा रहे ने मेरे इमाम ने जाके
ساری اماں نوں جا کے خبر دیا جے دیکھو ساری کنڈ کھالی ہے اساں کنڈ کر کے نہیں توڑے اساں سینے وچ تیر کھاتے نے اساں سینے تے وار کھاتے نے اساں دوڑے نہیں روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون میرے امام نے دو بچوں دے لاشاں نوں ایک نوں سجے چکیا دوجے نوں کھبے چکیا جدوں میں گل پڑھنا یا بیان کرنا میرے کو بڑا اوکھا میرے واسطے ہو جائے میرے امام دونوں موڈیاں تے چک لیا امام حسین العابدین خیمے دے باہر کھڑے نے میرے امام خیمے دے باہر کھڑے ہو گئے خیمے دے باہر کھڑے ہو گئے میرے امام دی اکھاں چوں آنسو آ گئے میرے امام رو گئے اکھاں چوں آنسو آ گئے زین العابدین پوچھدے نے ابو جی رون دی وجہ کی ہے روندے کیوں میرے امام نے فرمایا اے پترا جدوں ویر پیراں دے کر جاندے نے کوئی تحفہ لے کے جاندا کوئی مٹھائی لے کے جاندا کوئی بیٹیاں سے بامبانیاں لے کے جاندے لوگ فروٹ لے کے جاندے نے پر اج سخی حسین جن پوری قوم سخیاں دا بچہ آ کے اج کس طریقے دے نال اپنی بہن دے گھر اپنی بہن دے دو لالاں دیاں لاشاں لے کے جاوے اج حسین دا دل اے برداشت نہیں کردا میرے امام سنے میرے امام آپ نے خیمے دا کپڑا اٹھایا کپڑا اٹھا کے اندر داخل ہو گئے اندر داخل ہوئے جدوں پتراں دی ماں نے اپنے بچیاں نوں چھلی چھلی ویکھیا اوے پتراں والیو ذرا کیفیت محسوس کرو نا ذرا توجہ تے فرماؤ نا جدوں میرے امام دی بہن اپنے بچیاں نوں ویکھیا آہو داری نہیں کیتی وال نہیں پٹے سر وچ مٹی نہیں پائی سینہ نہیں پٹیا بلکہ اللہ دی بار وچ سجدہ کر کے عرض کیتی یا اللہ نانے دے دین تو اے پتر صدقہ کیتے نے قبول کر لے یا اللہ بس زینب کول تے آئی سی جڑا تیرے دین تو وار چلیا یا اللہ اس دیتے ہوئے صدقے نو قبول کر لے تو سامنے ذوالقار خاص ساری تقریر کا نچوڑ ایک کو شعر پڑھ دینا میرے نبی نے ساری عمر ایک درس دیتا میرے خدا نے قرآن بچے ہی درس دیتا اور کہنا درس عظمت یا نبی جڑا حج تک نہیں بولے جڑا کرو قسم چک کے آؤ نہیں ہوتی بول عظمت یا نبی بول نہ جانا لوگو عظمت یا بول نہ جانا جڑا بندہ حج بھی چپ کر کے بیٹھیا میں انہوں پوچھا جدو پھٹے دے بیٹھ کے مولوی دے خلاف گلاں کرنا منہ تے ادوں بند کرنا چاہیے سی جدو پھٹے دے بیٹھ کے لوگاں دی چغلیاں کرنا منہ تے ادوں بند کرنا چاہیے سی جدو ماں دے کے بولدا سی منہ تے ادوں بند کرنا چاہیے سی جدو باپ دی نافرمانی کردا سی منہ تے ادوں بند کرنا چاہیے سی جدو بہناں نوں گالاں کردا سی منہ تے ادوں بند کرنا چاہیے سی جدو وڈے ویر نوں دھمکے ماردا سی منہ تے ادوں بند کرنا چاہیے سی تے جدو میرے نبی دی آل دے ذکر دی واری آندی پھر حق بندا اے پھر گج کے آکھے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی بات شاید دیکھنا غیر کی بات
ویکھیا جے کدے لمبی داڑھی ویکھ کے نبی دی آل نال بغض نہ کر دیا جے کدے سینہ پٹن والے تے سر پٹن والے دے پیچھے لگ کے نبی دی آل دا بغض سینے وچ نہ لے کے نہ ویکھ نہ غیر دی بات تو میں نہ دعا ہے مالک کائنات اے حاضر اپنی بارگاہ وچ قبول کرے